ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله من يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات اکائی تنہائی بادشاہی تے شہنشاہی تے ہر قسم دی وڈیائی اللہ رب العالمین اللہ احکم الحاکمین دی ذات واسطے جڑا کلہ ہی پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب بحبل الورید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ اب تک کلہ رہے گا قیامت والے دن کلے اس حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین شفیع المظلمین رحمت للعالمین سید ولد آدم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے انسان واسطے سب تو بڑی نعمت سب تو بڑا احسان سب تو بڑا انعام انسان واسطے کہ اللہ پاک کسی انسان نو نیکی دی توفیق دے دے یہ سب تو بڑا انعام ہے سب تو بڑا اللہ دا احسان ہے کہ اللہ پاک کسی انسان نو نیکی دی توفیق دے دے نیکیاں دے اندروں ایک عظیم نیکی جس دا پچھلے خطبات جمعہ دے اندر میں تذکرہ کر چکیا ہاں وہ ہے ذکر الہی ذکر الہی کیوں بڑی نیکی ہے انسان نے نماز ادا کرنی وہ دے واسطے وضو کرتا ہے پکیزہ کپڑے پہنتا ہے مسجد اندر آنا بھی فرض ہے
اگر جنابت دی حالت دے اندر تو غسل کرنا بھی فرض ہے، لیکن ذکر ایک ایسا فضیلت والا عمل ہے جس دے اندر وضو دی شرط نہیں، وقت دی شرط نہیں، نماز مسجد دے اندر آن دی بھی شرط نہیں، ذکر ہم وقت ہر حالت دے اندر ذکر کر سکتا ہے۔ لیکن ذکر بہت بڑا مسنون عمل ہے۔ سید ولد آدم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے جان ساز صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے اندر آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے۔ صحابہ کرام دا بہت بڑا جمع غفیر آپ دے سامنے میں، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ، میں تانوں ایک ایسے عمل دے متعلق خبر نہ دواں جڑا عمل اللہ نو بڑا ہی محبوب اور پیارا ہے، اور اللہ دے ہاں وہ بہت پکیزہ عمل ہے۔ اور دوسرے امور نالوں دوسریاں نیکیاں نہ بھی افضل تے اعلیٰ ہے۔ بلکہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سونا اور چاندی اللہ دے رسے دے اندر خرچ کرنے والوں بھی افضل تے اعلیٰ ہے۔ پھر آپ نے فرمایا کہ جہاد فی سبیل اللہ نالوں بھی افضل تے اعلیٰ عمل ہے۔ فرمایا جہاد بھی او جس جہاد دے اندر دشمن ٹاڑیاں گردناں نو اڑائے اور تسی دشمن دیاں گردناں نو اڑاو، فرمایا او دے نالوں افضل تے اعلیٰ ہے۔ فرمایا او ہے عمل ذکر اللہ، اللہ دا ذکر ہے۔ لیکن آج کتنے لوگ نے جو اس حدیث نو جان دے نے، سمجھ دے نے، بیان بھی کر دے نے، اور کتنے ایسے لوگ نے جو سن دے بھی نہیں، لیکن اللہ پاک اللہ دا ذکر نہیں کر دے، اللہ توفیق نہیں دیندا۔ اس واسطے اللہ دے کولوں اللہ دی توفیق دا سوال کرنا چاہیے۔ نیکی بندہ، نیکی بہت بڑی نعمت ہے اس انسان واسطے جنہوں اللہ پاک توفیق دے دیں۔ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ذکر دے وظائف بیان کرتے ہوئے فرمایا 4 کلمے جو اللہ نو بڑے محبوب اور پیارے کلمے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ فرمایا انسان زمین تے بیٹھا، اور میرے پیارے بھائیو عمران کلونی دیو باسیو، میری بات اتے غور اور فکر کرو۔ اے انمول موٹی کتاب و سنت ہے، وہ نہ ہوئے کہ ٹاڑیاں چولیاں دی زینت نہ بنن تو ہی ایمی بکھرے ہوئے چور جاؤ۔ انسان 4 کلمے اپنی زمین دے اتے بہ کے ادا کرتا ہے۔ انسان جدو یہ کلمے پڑھتا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر،
یہ کلمے پڑھے سو فرشتہ انہاں کلمیاں نو پھڑ لیندا ہے. اللہ دا فرشتہ انہاں کلمات نو لے کے آسمان دی طرف جاندا ہے. جدو پہلے آسمان دے اتے جاندا ہے تے پہلے آسمان دے فرشتے اس فرشتے نو پوچھتے نے کی لے کے آیا ہے؟ فرشتہ دسدا کہ اے کلمات میں لے کے آیا. فرماندے نے کدی طرفوں نے؟ دنیا دے اتے جڑا دا پیارا نام ہوندا ہے محبوب نام. فرشتہ آندا فلاں آدمی نے ایک کلمے ذکر کیتا ہے اللہ دا. فرشتہ دوسرے آسمان تے جاندا ہے. دوسرے آسمان دے اتے بھی فرشتیاں دی جماعت موجود ہے. پوچھ دیئے یہ وہ دا نام دسدا ہے. تیسرے آسمان تے چوتھے تے پنجویں تے چھویں تے ستویں تے حتیٰ کہ اے کلمات اللہ دے فرشتے اللہ دے چہرے دے سامنے کرتے ہیں. انسان تو غور کر تو زمین دے اتے یہ چار کلمے ادا کیتے نا اور آسمان دے اتے کی ہو رہا ہے؟ یہ چار کلمے اللہ دے سامنے پیش کیتے جاندے نے. یہ تھے ہی بات نہیں پھر ایک کلمے اللہ دے عرش دا طواف کرتے نے. اللہ دے عرش دا طواف ہو رہا ہے. یہ چارے کلمات اللہ دے عرش دا طواف کر رہے نے. اور جیسے آواز پیاری دے نام تو پڑھے نے وہ آواز گونج رہی ہے. انج کلمات گونج رہے نے ستویں آسمان دے اللہ دے عرش دے اتے. انسان تو اپنی زمین دے اتے بہ کے ایک مرتبہ کلمات پڑھے نے. لیکن اس حدیث نو جانن دے باوجود کتنے ایسے لوگ نے میرے سمیت جو ہمیشہ اللہ دا ذکر کرتے ہیں انہاں کلمات نو پڑھتے ہیں. مگر بات وہ ہے توفیق اللہ جس نو نیکی دی دے دے اور اللہ دے کولوں نیکی دی توفیق دا سوال کرنا چاہیے کہ اللہ منوں نیکی دی توفیق دے. اللہ دے کولوں نیکی دا سوال کرو, دعاواں کرو, التجاواں کرو, اللہ دی حمداں اور تعریفاں بیان کرو اور نال نال اللہ دے کولوں نیکی دا سوال کرو اللہ میں ہنوں نیکی دی توفیق دے دے. اور کئی چیزاں انسان دے مشاہدے دے اندر نے آ رہی نے لیکن مشاہدہ کرن دے باوجود ہی پہچان کرن دے باوجود بھی نیکی دی طرف نہیں آ رہا. قرب قیامت, قیامت دے قریب دجال دا ایک بہت بڑا فتنہ جس دی نشاندہی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائی ہے. فرمایا قرب قیامت دجال آئے گا اور دو نشانیاں آپ نے بیان فرمائیاں نے. فرمایا وہ متھے دے اتے کافر لکھیا ہوئے گا اور سجی اکھ تو وہ کانا ہوئے گا. دو نشانیاں کتب حدیث دے اندر موجود رہے. اور قرب قیامت دجال نو ہر بندہ پہچان لے گا چاہے انہیں ڈگری کوئی حاصل دنیا دے کیتی ہے یا نہیں, عالم ہے یا جاہل ہے. قیامت والے دن کافر دجال نو پہچان لے گا, وہ متھے دے اتے لکھا ہوئے گا اللہ وسعت اور طاقت دے گا, پہچان لے گا, وہ مشاہدے دے اندر ہوئے گا کہ اے میں باتاں نبی علیہ السلام دے کو سنیاں نے, یہ کافر ہے, یہ دجال ہے. یہ دجال ہے جدے متھے دے اتے کافر لکھیا ہے, سجی اکھوں بھی کانا ہے. مشاہدے دے اندر ہوئے گا, مشاہدے دے اندر چیز پہچان دا ہوئے گا, لیکن اس سے باوجود بھی بہت سارے لوگ جو دجال دے پیروکار ہوں گے انہوں منن والے ہوں گے.
ਉਹਦੀ ਪੈਰਵਾਈ ਕਰਨ ਵਾਲੇ ਹੋਣਗੇ। ਕਿਉਂ? ਦੁਨੀਆ ਦੇ ਉੱਤੇ ਰਹਿੰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਉਹਨੇ ਦਜਾਲ ਦੇ ਕੋਲੋਂ ਜੋ ਨਬੀ अलैहिस्सलातो सलाम ने पनाह ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦਸੀਆਂ ਨੂੰ ਪੜ੍ਹੀਆਂ ਹੀ ਨਹੀਂ। नबी अलैहिस्सलातो सलाम ने दजाल दे फितरे तो बचन वास्ते बहुत बड़ी जामिया दुआ और मुसलमान दी अहम इबादत फरीज़ा नमाज के अंदर दसी है। नबी अलैहिस्सलातो सलाम ने दरूद इब्राहिमी तो बाद दजाल तो बचन दी दुआ दसी। अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिनल अज़ाबिल कब्री व औज़ु बिका मिन फितनति मसीह दज्जाल व औज़ु बिका मिन फितनति माहिया वल ममात। ये दुआ पढ़ो, दुआ नू याद करो, फितना दज्जाल तो बचाओ वास्ते। लेकिन मशादे दे अंदर होएगा, पेशान होएगी, फिर भी दज्जाल दे पैरोकार होंगे। मगर बात उत्थे ही है, बात वही है कि जिन्नू अल्लाह तफीक देवे बचन दी, जिन्नू अल्लाह तफीक देवे नेकी करन दी। वरना उम्मत मुसलमान आज बहुत ज्यादा मसाइल दे अंदर गिरफ्तार। अल्लाह दे नबी इमामुल अंबिया जनाब मुहम्मद और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक जिक्र दी निशानदाही फरमाई। वो जिक्र आम फहम दे अंदर असी गुस्से दी हालत दे अंदर पढ़ने आ। वो की पढ़ने आ? ला हौला वाला कुव्वता इल्ला बिल्ला। हाले गुस्से दी दुआ नहीं, ये गुस्से दी दुआ नहीं। लेकिन जो बंदे नूं गुस्सा चढ़िया है, कोई ऐसा काम कर लिया तो पढ़दा ला हौला वाला कुव्वता इल्ला बिल्ला। ਇਹਦਾ माना और मफहूम की है कि नेकी दी तफीक अल्लाह दी तरफों और गुनाह और ना फरमानी ते कोलों बचन दी तफीक देंदा ते अल्लाह देंदा है। ला हौला वाला कुव्वता इल्ला बिल्ला। ये की है? इमाम इब्न कय्यम रहमतुल्लाह अलैह फरमांदे ने ਜਦੋਂ ਬੰਦਾ ला हौला वाला कुव्वता इल्ला बिल्ला पढ़ लैंदा वो बंदा अल्लाह दे हाथ दे अंदर आ जाता है। कितनी फजीलत इन्हां कलमात दी कि बंदा एक मरतबा ला हौला वाला कुव्वता इल्ला बिल्ला पढ़दा है तो बंदा अल्लाह दे हाथ दे अंदर आ जाता है। बाकी अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जड़ा बंदा एक मरतबा ला हौला वाला कुव्वता इल्ला बिल्ला पढ़दा है, अल्लाह पाक उन्हों जन्नत के अंदर एक खजाना अता फरमा देते हैं। सुबहान अल्लाह, सुबहान। खजाना अल्लाह का खजाना और जन्नत के अंदर किस बंदे वास्ते जड़ा बंदा एक कलमात पढ़ता ला हौला वाला कुव्वता इल्ला बिल्ला एक दफा पढ़िया सू, जन्नत के अंदर एक खजाना मिल गया। मगर बात उत्थे ही है जिन्हों अल्लाह तफीक देवे ला हौला वाला कुव्वता इल्ला बिल्ला पढ़न दी तफीक अदा फरमा दे, ओदी दे किस्मत दे क्या कहने। अगर 100 मरतबा पढ़ता है तो 100 खजाना जन्नत दे अंदर। मगर अल्लाह जिन्हों तफीक देवे नेकी कर सकता वो जिन्हों अल्लाह तफीक देवे। कितने बहुत लोग ने जिन्होंने जुम्मे की अजान सुनी है, अजान सुनी है, बहुत सारे लोगों ने सुनी है। और जुम्मे दे खुतबे दे तो पहलू कितने हजरात ने जो मस्जिद के अंदर फरीजा जुम्मा अदा करने वास्ते आए ने। मगर अल्लाह तफीक देवे जिन्हों वो आ जाते ने, वक़्त दे नाल आउंदे ने। नबी अलैहिस्सलातो सलाम ने फरमाया जड़ा बंदा अजान सुनता है और अजान सुन के मस्जिद की तरफ आ रहा है, अल्लाह का आवाजा मुअज्जिन कह रहा है, आवाज पै गई है कन्ना दे अंदर, अल्लाहु अकबर दी, अल्लाह का ऐलान हो गया, अल्लाह का हुक्म आ गया, अल्लाह का आर्डर आ गया। लेकिन वो की करता है जो अजान सुनता है अपने घर के अंदर वुजू करता है,
نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اپنے گھر دے اندر وضو کر کے مسجد کی طرف آ جاتا ہے، مسجد کی طرف ارادہ کرتا، مسجد کی طرف آ رہا ہے، اس کی فضیلت اور اہمیت کتنی ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک قدم چکیا سو اللہ پاک جنت دے اندر ایک دا درجہ بلند فرما دیندے نے، ایک درجہ بلند فرما دینے تے یہ قدم تھلے رکھیا سو تے اللہ پاک او دے گناہ نو بھی معاف فرما دیندے نے۔ جنت دے اندر درجات اور گناہ اور نافرمانیاں مٹ رہی نے۔ قدم ایک چوک رہا ہے تے آ رہا کتھے؟ مسجد کی طرف، چلدا مسجد کی طرف آندا ہے۔ باقی ایک اور حدیث بیان کرتا جاواں، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ مؤذن دی اذان سن کے اپنے گھر دے اندروں وضو کر کے مسجد دی طرف ارادہ کردا ہے، مسجد دے اندر آندا ہے، مسجد دے اندر وضو کر کے آ رہا ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک انہوں ایک مقبول حج دا ثواب ادا دے دینے۔ حج بھی او جڑا اللہ دے ہاں قبول حج مقبول دا انہوں ثواب اللہ دے دینے۔ مگر بات اوتھے یہ جنہوں اللہ توفیق دے، کتنے سارے لوگ نے معاشرے دے اندر رہ رہے نے اور نماز اذان ہوئی ہے تو مسجد کی طرف آئے، کتنے سارے لوگ نے، مگر توفیق جنہوں اللہ دے وے۔ کتنے لوگ نے جنہاں مؤذن دا اعلان اور پیغام سنے آئے لیکن مسجد اندر نہیں آئے، مسجد اندر آ رہا وضو کر کے ایک درجہ بلند ہو رہا ہے، ایک گناہ مٹ رہا ہے، چلدا مسجد اندر آ رہا ہے، مسجد اندر سجا قدم مسجد اندر ٹکاندا ہے تے دعا پڑھدا ہے اللہم افتح لی ابواب رحمتک، اللہ تیرے کو میں اللہ میں تیرے کو رحمت دا سوال کرنا وا۔ سوال کدے کو کر رہا ہے؟ اللہ دے کو، جڑا اللہ عطا کرنے والا ہے۔ اگر قسمت نصیب مقدر چنگے ہون دن دے اندر 5 مرتبہ مسجد دے اندر آیا ہے، سجا قدم مسجد دے اندر رکھیا ہے تے 5 دفعہ اللہ دے کولوں سوال کر رہا ہے اللہم افتح لی ابواب رحمتک، اللہ میں تیرے کو تیری رحمت دا سوال کرنا وا۔ مگر بات اوتھے ہی ہے، حدیث سارے نوں یاد ہے، مسجد دے اندر آن دی دعا بھی یاد ہے، لیکن توفیق جنہوں اللہ نیکی دی دے دے، جنہوں اللہ نیکی دی توفیق دے دے، جنہوں اللہ نیکی کرن دی توفیق دے، اے ہے نیکی کرن دا اللہ دے نال سودا، اللہ دے نال سودا، نیکی کرنے دی توفیق اللہ دی طرفوں تے اے سودا جڑا اللہ دے نال ہے تے مسجد دے اندر قدم رکھیا ہو، نصیب مقدر پاک لیک چنگے ہون تے مسجد دے اندر آندا ہے تے آن کے مسجد دے اندر تحیت المسجد ادا کردا ہے، مسجد دا حق ادا کردا، مسجد دا حق ادا کریا کرو۔ اور میرے پیارے بھائیو خدا را دین کسے بابے دا یا فقہ دا نام نہیں۔ امام ابن حنبل رحمت اللہ علیہ دی بات کتاب و سنت دے خلاف ہوئے گی، کتاب و سنت میں مننا گے، امام صاحب دی عظمت شان سر متھے دے، اسی کسے دے احترام سارا کرنے ہیں لیکن بات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ماننے ہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام دی بات، نبی علیہ الصلوۃ مسجد دے اندر آ گیا، تحیت المسجد پڑھدا ہے۔ یہ تھے بات ایک اور بھی گزارش کرتا جاواں، آن والے ساتھیاں آگے جمعے دے وقت آندے ہو خطبہ ہو رہا ہوئے تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں بھی خطبہ ہو رہا، خطبہ شروع ہو گیا، امام خطبے واسطے کھڑا ہو گیا تو آیا کرو تو مسجد اندر 2 رکعتاں پڑھ کے بیعت کرو، مسجد دا حق ادا کر کے بیعت کرو۔ اور پیارے بھائیوں مسلم بخاری اٹھاؤ، حدیث ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسجد دا حق ادا کر کے، مگر توفیق بات ہوتی ہے جنہوں اللہ توفیق دے وے،
نیکی کرن دی نیکی دا اے اللہ دے نال سودا نیکی دی توفیق جنوں اللہ دے اوہی نیکی کردا ہے تے مسجد دے اندر اج کتنے لوگ نے جنہاں اذان سنی ہے تے اذان اللہ دا پیغام سنیا ہے تے اللہ دا پیغام سن کے تے مسجد دے اندر آگے نے کتنے سارے لوگ نے کتنے سارے لوگ بازار پرے ہسپتال پرے کچہریاں بھریاں نے مصیبتاں تے تکلیفاں ہسپتالاں دے اندر پئے نے موت و حیات دی کش مگائی دے اندر نے لیکن ساہاں تندرستی ہی مسجد اندر نہیں اج مسجداں ویران نے بازار جڑے نے وہ سجے نے اگوں مسیح سجنے نے بازار کی ہے اللہ دی ناپسندیدہ جگہ اور اللہ نو محبوب اور پیاریاں جگہ اللہ دے کار مساجد ہے دعا فرماؤ اللہ نو مسجد آباد کرن دی توفیق عطا فرمائے مسجداں دے اندر آیا کرو تے صاحب دل بڑی پیاری ترجمانی کرتا ہے آندا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا تیرے لئی رب نے جنت بنائی کنا واسے تیرے لئی رب نے جنت بنائی ہیرے موتی لالن دی سیج سجائی پاک صاف ہو رہا تیرا تقدیرہ اللہ اللہ کر چل مسجد آ آپ دی نماز پڑھ بندہ رب دا تیرے لئی جنت وچ سیب تے انگور نعمتاں کھا کے تے آئے گا سرور زندگی قیمتی تو ایویں نہ گوا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا مومناں نو لگ دیے پیاری نماز مومناں نو نماز چھوڑ جے انہاں نو فکر ہوندا مومناں نو لگ دیے پیاری نماز سن لو منافقاں تو بھاری نماز آمنہ دا لال گیا خود فرما اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا لیکن بات توفیق باللہ دیئے جنہوں اللہ توفیق دے او مسجد اندر آمدائے نبی علیہ السلام دی ایک اور حدیث بیان کردہ جاواں کتب حدیث دے اندر پوری سیاستہ دے اندر اتنی فضیلت والا عمل کوئی بھی نہیں جڑی میں ہوں بیان کرن لگا ماں اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ جمعے آلے دن غسل کردا ہے جمعے آلے دن غسل کردا ہے غسل کر کے لاندہ تو ہوندہ غسل کر لیا ہوں اپنی استطاعت طاقت کے مطابق اچھے کپڑے پہندا ہے خوشبو لگاندا ہے سرما پاندا ہے پا کے تے مسجد دے اندر آندا ہے مسجد دے اندر چل کے آندا ہے مسجد دے اندر چلدا آندا ہے مسجد دے اندر آندا ہے امام دے خطیب دے کول قریب ہو کے بیٹھ جاندا ہے تحیات المسجد ادا کی تھی تو اپنی جگہ دوتے بیٹھا ہے کہے نو چپ نہیں کراندا کہے نہ شور شرابہ نہیں اپنی جگہ دے بیٹھا ہے فریضہ ادا کرتا ہے جمعہ دا فریضہ ادا کرتا ہے جمعہ دا فریضہ ادا کرن تو بعد مسجد دے اندروں نکل جاندا ہے نبی علیہ السلام نے فرمایا اللہ دے نبی نے فرمایا اے دے واسطے اتنا اجر تے اتنی فضیلت ہے فرمایا ایک ایک قدم دے بدلے ایک ایک سال دے روزیاں دا ثواب ہے ایک قدم دے بدلے ایک سال دے روزیاں دا اجر تے ثواب ایک رات دے قیام ایک سال دے رات دے قیام دا اجر تے ثواب جمعہ امام خطیب تو پہلو آمدہ ہے آن کے مسجد اندر نفل پڑھتا ہے درود پڑھتا ہے غسل کیتا سے مسجد دے اندر فریدہ خطبہ ادا کیتا لیکن توفیق جنہوں اللہ توفیق دے وہی وقت دے نال آندا ہے ایک ایک قدم دے بدلے ایک ایک سال دے روزیاں دا اور ایک ایک سال دے قیام دا اجر تے ثواب او دے نصیباں دے اندر لکھیا جاتا کتنا وقت لگتا ہے کہ نماز واسطے
جمعے واسطے آنا ہے، لیکن امام اور خطیب تو پہلو آن کے یہ اجر تے ثواب کتنا کو حاصل کروں؟ ایک مہینے دے روزے رکھنے پہ جانا تے آندے نے گرمی بڑی ہے، چاند ننگ اینے رہ گئے نے گلنا شروع کر دیں رہے تے ایک سال دے روزیاں دا ثواب اور ایک سال رات نماز تہجد پڑھن دا ثواب اٹھیا نہیں، صرف فریضہ جمعہ وقت دے نال ادا کیتا، مگر بات وہ ہوئی ہے جنوں اللہ نیکی دی توفیق دے وے، یہ ہے اللہ دے نال سودا، اور انتہائی سستا سودا ہے، جہاں نصیباں دے اندر ہو جائے وہ کر لیندے نے، خطبے تو پہلو آندے نے، امام دے قریب بیندے نے، امام دا خطبہ غور نہ سندے نے، اس بعد یہ نہیں آندے پچھلے سال بھی پچھلے جمعے بھی یہی مولوی نے مسئلے دسے، یہ نہیں آندے وہ مسئلے تانوں وہی دسنے کتابوں سننے دے اندروں دسنے تہاڈے عمل واسطے نے، تہاڈی صلاح واسطے نے۔ اس واسطے خطیب امام دے تو قریب بہن دے نال ایک اور حدیث یاد کر جو اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ پہلی وقت دے اندر آندا ہے، پہلی گھڑی دے اندر آندا ہے، مسجد دے اندر آندا ہے، پہلی گھڑی دے اندر، اس دے اندر علماء دا اختلاف ہے، کئی آندے نے جمعے تو پہلو، لیکن حدیث دے اندر لفاظ گھڑی دے نے، کنیاں گھڑیاں نے، انہاں گھڑیاں نو تقسیم کر کے پہلی گھڑی دے اندر جڑا ہوندا ہے، پہلی گھڑی دے اندر جڑا ہوندا ہے، اللہ دے فرشتے مسجد 20 دروازے ہون، 5 ہون، جتنے بھی دروازے ہون، دروازیاں دے اتے اللہ دے ملائکہ فرشتے رجسٹر لے کے بیٹھے، رجسٹر لے کے بیٹھے نے، وہ پہلے نمبر تے آن والا جڑا او دا نام لکھ دینے، پیارا نام، جڑا اچھا نام ہے او دا وہ نام لکھ دینے، دوسرے نمبر تے جڑا آندا ہے او دا نام، تیسرے دا، چوتھے دا، جڑا پہلے نمبر تے آندا ہے خطبہ سنن واسطے مسجد دے اندر پہلی گھڑی دے اندر آندا ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک انہوں اونٹ دی قربانی دا اجر تے ثواب عطا کرے، اونٹ دی قربانی، اونٹ دی قربانی، اونٹ لینا کتنا مشکل ہے، اون بنانا گوشت بنانا، اونٹ دی قربانی دا ثواب تے نالے اللہ دے رجسٹر دے اتے نام، فرمایا دوسرے وقت دے اندر جڑا ہوندا ہے اللہ انہوں گائے دی قربانی دا، اس بعد دے اندر ہوندا بکرا چھترا، اس بعد مرغی دے آنڈے دے برابر اجر تے ثواب ملدا ہے، یہ جڑے نے پہلے وقت دے اندر آن والے۔ پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگلے دوسری حدیث مسلم دی بخاری دی، فرمایا ایک جمعہ تو لاکے اگلے جمعے تک اور مزید 3 دن زیادہ 10 دن دے اللہ پاک گناہ ہی معاف فرما دے میرے، اللہ دے ملائکہ فرشتے رجسٹر لے کے نام تیرا لکھیا گیا کتھے اللہ دے رجسٹر تے، اور لکھن والی نورانی مخلوق جو گناہاں تو مبرہ ہے وہ ہیں فرشتے، اس واسطے مگر توفیق باللہ، کتنے لوگ نے جمعہ واسطے ہوندے نے، لیکن جنوں اللہ توفیق دے یہ اللہ دے نال پیارے بھائیو سودا ہے، یہ اللہ دا نال سودا ہے، جڑا کرنا چاہے کر سکتا ہے، اونٹ دی قربانی، بکرے چھترے دی، مینڈے دی قربانی دا ثواب جڑا یہ اللہ دے نال سودا ہے، جڑا چاہے کر سکتا ہے۔ تے صاحب دل بڑی ہی پیاری ترجمانی کردا ہے، آندا تیرے موڈیاں تے بیٹھے نی بندے خدا ہاں، تیرے موڈیاں تے میرے موڈیاں تے، مولوی صاحب نہیں کہندے کہ میرے موڈیاں تے تیرے موڈیاں تے بیٹھے نی بندے خدا ہاں، نوٹ کر دے نے تیری او ایک ایک ادا، بندیا سوچ سمجھ کے تو ڈاری لکھا ہاں، جڑی قیامت والے دن روز رب دینی وخا، اللہ نے انج وہانے رجسٹر انج آ رجسٹر مولوی صاحب، اے پیر صاحب، شاہ صاحب، ارائیں صاحب، میاں صاحب، اے ٹاڈا رجسٹر ہے، پہچان دے ہو، اے رجسٹر دے تے لکھا جے تو ہی مسجد دے اندر پہلے وقت دے اندر آئے ہو، جمعہ پڑھا، اونٹ دی قربانی دا ثواب ہی لکھے،
اس واسطے مگر جنوں اللہ توفیق دے اللہ دے نال یہ سودا ہے جنوں اللہ توفیق دے او وقت دے نال آوندا ہے او گائے دی قربانی اونٹ دی قربانی مینڈے دی قربانی بکرے چھترے دی قربانی او آنڈے دے برابر اجر تے ثواب او پاندا ہے جنوں اللہ توفیق دے امام دے خطبے تو پہلوں آ جائے یہ سودا پیارے بھائیو اللہ دے نال ہے مگر توفیق جنوں اللہ دے وہ یہ سودا قبول کرتا ہے اللہ دے حضور دعائے اللہ منو تینو کتاب و سنت سمجھ کے اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے زندہ رکھے سلام تے خاتمہ بال ایمان فرمائے آئندہ خطبہ جمعۃ المبارک بھی انشاءاللہ اللہ دے نال نیکی دا سودا ایسے موضوع اگے بیان کرن دی کوشش کراں گا سبحان ربی کا رب العزت